حضرت نوح تے تان تھیا آپ نے جواب خود دیتا قال یا قوم لیس بی دلالت ولکنی رسول من رب العالمین حضرت ہود تے تان تھیا جواب خود دیتو نے قال یا قوم لیس بی صفاحت ولکنی رسول من رب العالمین حضرت موسیٰ تے تان کتوس آکھوس انی لأظنک یا موسیٰ مسحورا آپ نے جواب خود دیتا انی لأظنک یا فرعون مسحورا یعنی تورات زبور انجیل چاہ قانون ہا کہ قوم اگر جرے نبی تے تان کرے ہا الزام لاوے ہا جواب اللہ نے نبی خود دے وے ہا جو ملے حضور تے تان کتے نے کہ اللہ نراز تھے گال دل کو لگے تھے والا دل نال سبحان اللہ جو ملے تان حضور تے کتے نے کہ اللہ نراز تھی گے والمحبوب نال اللہ دی محبت دیکھ فرمائش محبوبہ انہی تان دا جواب تو نہیں دے منا پورے مشرق کنو مغرب تک کوئی تریدہ تہن گستاخ جرا تان تیرے ہوتے دے جواب تو نہ نیوی جواب میں خود آتا جکنے سکتا واقعی واقعی میں نرازہ ہون جواب دا انداز دیکھ جواب ایوی تھی سکتا ہا ما ودعک ربک وما قلا گال مکی ہی مگر جواب شروع کی میں کتس والدحا واللیل اذا سجا والدحا تفسیر نیشابوری چا تفسیر روح المعانی چا تفسیر روح البیان چا اور تفسیر خازن چا والدحا ایمان الى وجہی صلی اللہ علیہ وسلم کما ان فی اللیل اشعارا الى شعرہی صلی اللہ علیہ وسلم مرادی نے تفسیری معنی کرے نہ پیا دل کو لگے تو والا اخل نال کم نگنی والا دل نال سبحان اللہ کی آکھس محبوبہ والدحا میں رب کو تیرے چہرے دے نور دی ہر ہر لوٹ دی قسم واللیل اذا سجا تیری ظلفیں دی قسم ما ودعک ربک وما قلا تیرے رب نے تے کو نہیں چھوڑیا اے آدم نرازہ ولسوف یوتیکا ربک فترتا قیامت والنی محبوبہ تیری امت موجود ہو سے اس وقت تک تیری امت تے عطا دی فضل دی احسان دی بارش بند نہ کرے سا جب تک تو راضی نہ تھی سے محبوبہ تیرے چہرے دی قسم تیرے ظلفے دی قسم ان جنوں تے تان تھی وے نا والا دنیا دا دستور ہے قسمہ خود چیندے میرے تے بندہ تان لا دے وے قسمہ تا میں آپ جیسا تاکہ ان دے الزام دا جواب دے دے وہاں الزام میرے تو لاتس قسم میں جاسا مگر انہوں معاملہ الٹ تان حضور تے کتس تے قسمہ خود خدا چاہی کھڑے ادھے والدحا محبوبہ تیرے چہرے دی قسم وکان ازہر اللون حضور دا رنگ مبارک سرخ و سپید یتلعلع وجہہ کما تلعلع القمر لیلت البدر وہ حضور دا چہرہ انہیں چمکے آجی میں چودوی دا چند چمک دا فکان وجہہ ورکت مصف حضور دا چہرہ انہیں لگ دا آجی میں قرآن دا ورک والجری دھرتی تو میں آیا حضرت